لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ صدق اللہ العظیم۔ محبت نہیں مصطفیٰ سے جسے نہ رحمت نہ بخشش خدا کی اسے، اس امر میں جو خطا پائے گا، اس امر میں جو خطا پائے گا، وہ ظالم دیوانہ کدھر جائے گا۔ اللہ پاک دی حمد و ثنا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس تے بے شمار درود و سلام تو بعد حضرات، نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت، پیار، الفت، عقیدت صرف ایمان ہی نہیں، میں کہنا کہ ساڈے ایمان دی جان ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت ہے تے ایمان ہے، آپ دی محبت نہیں تے ایمان بھی نہیں۔ بنیاد کی ہے سونے نبی دی محبت، آپ دا پیار، آپ دی عقیدت، آپ دی الفت، آپ دا احترام، جدے دل دے اندر سونے نبی دا احترام نہیں، جدے دل دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عقیدت نہیں، جدے دل دے اندر سونے نبی دی محبت نہیں، او بندہ ایمان تو خالی ہے۔ ایمان دی بنیاد پیارے پیغمبر علیہ السلام دی محبت ہے۔ اس واسطے ساڈی محبت دا محور اور مرکز سونے نبی دی ذات ہے۔ اے بات پلے بن لو حضرات، ساڈی محبت کی ہے؟ ساڈی محبت دا محور اور مرکز پیارے پیغمبر علیہ السلام دی ذات، آپ دی ذات اقدس، سونے نبی دے نال پیار، اور آپ دی وجہ تو دین اسلام نال پیار، سونے نبی دی وجہ تو سانو صحابہ کرام دے نال پیار، پیارے پیغمبر دی وجہ تو اہل بیت نال پیار، سونے نبی دی وجہ تو آل رسول نال پیار، پیارے پیغمبر علیہ السلام دی وجہ تو حسنین کریمین دے نال پیار، آپ دے سسرال دے نال پیار، آپ دے داماداں دے نال پیار، سونے نبی دی وجہ تو حضرات غور کرنا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت ساڈے واسطے مرکز ہے، ساڈی محبت دا محور آج آ کے ساڈی محبت دا مرکز پیارے پیغمبر علیہ السلام دی ذات ہے۔ ذرا غور کرنا، میں نماز پڑھنا سونے نبی دی محبت دی وجہ تو، پیارے پیغمبر دے طریقے دے مطابق میں رفع الیدین کرنا سونے نبی دی وجہ تو، میں سینے تے ہاتھ پڑھنا پیارے پیغمبر علیہ السلام دی وجہ تو، میں اچھی آمین کہنا، امام پیچھے فاتحہ پڑھنا سونے نبی دی وجہ تو، جنازہ اچھی پڑھنے ہاں، فاتحہ پڑھنے ہاں، درود پاک پڑھنے ہاں پیارے پیغمبر علیہ السلام دی وجہ تو۔ حضرات ذرا غور کرنا، پیارے پیغمبر دی محبت دی وجہ تو مکے نال پیار، سونے نبی دی محبت دی وجہ تو مدینے نال پیار، اور یہی تے ساڈی غیرت ہے، ساڈی محبت ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وجہ تو اسی مکے نو شریف کہنے ہاں، مدینے نو شریف کہنے ہاں، ساڈی غیرت گوارا ہی نہیں کردی کسی اور شہر نو شریف آکھ لئیے، کیونکہ ساڈی محبت دا محور اور مرکز پیارے پیغمبر دی ذات ہے۔ حضرات غور کرنا، جنہوں سونے نبی نال پیار نہیں،
بندہ ایمان تو خالی ہے، اپنے ایمان دا وزن کریے، اپنے ایمان نو تولیے۔ ہر بندہ اپنے ایمان دا وزن کر سکتا ہے، اور نعرے مارنا میں بھی، دعوے کرنا تو بھی، دوسرا تیسرا ہر بندہ دعویٰ کرتا ہے مینوں بڑا پیار ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، اور پیارے پیغمبر علیہ السلام دی محبت دے اندر میں کٹ مرن نو تیار ہاں۔ اینو محبت نہیں کہندے، محبت کی ہے؟ سونے نبی دی گل کون مندا ہے، آپ دیاں سنتاں کون اپناندا ہے، آپ دا طریقہ کون اختیار کردا ہے؟ سونے نبی نے جس گل تو روکیا ہے وہ تو روکدا کون ہے؟ جس کم دا حکم فرمایا کم کردا کون ہے؟ جدے اندر دو چیزاں آ گئیاں، قرآن پاک نے، اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا، جس کام تو میرے پیغمبر روک دین اتھو رک جاؤ، جڑا کام کرن دا حکم فرما دین او کام کر لو۔ اے اصول دسیا محبت رسول دا، اے معیار دسیا محبت رسول دا، جڑا بندہ سونے نبی دیاں گلاں مندا ہے اونوں ہی حقیقی پیار، تے جڑا مننے ہی نہ اون جا کے جی میں نبی دی ذات تو قربان، صدقے جاواں، واری جاواں، قربان جاواں، گل مننے کوئی نہ، گل نہ مننا ہی تے گستاخی ہے، گل نہ مننا ہی تے بے ادبی ہے۔ بندہ پاسے جنہ مرضی آ کے مینوں اپنے ابے نال بڑا پیار ہے، اپنی امی نال بڑا پیار ہے، استاداں نال بڑا پیار ہے، تے جدوں کوئی حکم فرمان تے مننے نہ، وہ گستاخ ہے، محب نہیں، وہ بے ادب ہے تے گستاخ ہے۔ گستاخ کہندے کنوں نے؟ جیڑا گل نہ منے۔ آپ منڈا ماپیاں دا بے ادب ہے، کیوں؟ آنکھیں نہیں لگدا، استاداں دا بے ادب، آنکھیں نہیں لگدا۔ اے یہ میرا تے تیرا فرق، اسی آنے محبت دا دعویٰ ہے تے گل منو۔ اللہ پاک فرماندے نے وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا۔ کدی اللہ پاک فرماندے نے کائنات دے لوگو میرے نبی دیاں گلاں منو، میرے نبی دی محبت، میرے نبی دی اتباع کرو، رب دا پیار ملے گا، اللہ پاک دی محبت ملے گی۔ میں کی عرض کیتا ہے؟ سونے نبی دی محبت ساڈے واسطے محور تے مرکز دی حیثیت رکھ دی ہے۔ سونے نبی دی محبت رب تک پہنچا دیندی ہے۔ جڑا بندہ سونے نبی نال پیار کرتا ہے، آپ دیاں گلاں مندا ہے، اور رب تک پہنچ سکتا ہے۔ اور اللہ پاک دا اعلان کائنات دے لوگو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ میرے محبوب جی فرما دے وہ کائنات دے لوگو اگر رب دے قریب ہونا چاہندے ہو، اللہ دے پیارے بننا چاہندے ہو، رب دے لاڈلے بننا چاہندے ہو، رب دے نال یاریاں لانیاں چاہندے ہو، اللہ دے ولی بننا چاہندے ہو، رب دے محب بننا چاہندے ہو، اللہ دے محبوب بننا چاہندے ہو، ایک کوئی طریقہ ہے فتبعونی، میرے نبی دے آگے لگ جاؤ، میرے نبی دی اتباع کر لو، سونے نبی دی پیروی کر لو۔ اے ایسا رستہ ہے جڑا رب دا ولی بنا چھڑے گا۔ ولایت ایتھوں ملدی، ولایت بھی اس گھر دے وچوں، رب دا پیار بھی ایسے ہی سڑک تے چلے ہاں۔ سونے نبی دا طریقہ حضرات غور کرنا، پیارے پیغمبر علیہ السلام دی بات، آپ دا فرمان آ جائے، بندہ ادھر ادھر ویکھے، میرا پیر انج کہندا ہے، میرا مولوی انج کہندا ہے، میرا فلاں انج کہندا ہے، برادری نہیں مانتی، رشتہ دار نہیں مانتے، عزیز و اقارب نہیں مانتے، ماپے نہیں مانتے، فلاں نہیں مانتا، فلاں نہیں مانتا، رب نے نکھیڑا کر چھڑیا ہے۔ او لوگو محبت رسول دا دعویٰ کر دے ہو، پھر اینا محبتاں دی کوئی پرواہ نہیں جنہ دا تسی نام لیندے ہو، برادری دی کوئی پرواہ نہیں، رشتہ داریاں دی کوئی پرواہ نہیں، اپنے عزیز و اقارب دی محبت دی کوئی پرواہ نہیں۔ سونے نبی دی محبت دے مقابلے اندر ساری دنیا بھی آ جائے، اللہ دی قسم سونے نبی تو قربان کیتی جا سکتی۔ اے عقیدہ بنا، اپنے اندر جذبہ پیدا کر۔ تو تے سونے نبی دی حدیث نو ٹھکرا دینا، میرا نبی، میرا پیر نہیں ماندا، میرا مولوی نہیں ماندا، برادری ناراض ہوندی، رشتہ داری ناراض ہوندی، اپنے ایمان دا وزن تے کر۔ اللہ پاک نے معیار دسیا ہے،
اے قرآن دی آیت سورہ توبہ دی آیت اللہ پاک فرماندے نے قل ان کان آباؤکم ذرا دھیان نال سننا جنہ جنہ چیزاں نو اسی رکاوٹ بنا چھڑیا انہاں رکاوٹاں نو رب نے دور کر چھڑیا انہاں رکاوٹاں نو توڑ چھڑیا میرے محبوب جی اعلان کر دے وہ قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم فرمایا اللہ پاک نے وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي قوم الفاسقین اللہ پاک فرماندے نے میرے محبوب جی اعلان کر دے وہ او کائنات دے لوگو اگر تواڈے باپ تے تواڈے بیٹے تواڈے بھرا تے تواڈیاں بیویاں تواڈی برادری تے رشتہ دار خوش و کر والے اللہ پاک فرماندے نے تواڈے کاروبار تے تواڈیاں بلڈنگاں اے تواڈیاں تجارتاں تے تواڈیاں مارکیٹاں اے تواڈے مکان تے محلات اللہ پاک فرماندے نے احب الیکم من اللہ ورسولہ اگر یہ ساریاں چیزاں تانوں رب تے نبی نالوں زیادہ محبوب نے اللہ دے راستے اندر جہاد کرن نالوں زیادہ پیاریاں فتربصوا حتی یاتی اللہ بامرہ پھر انتظار کرو رب دے عذاباں دا رب نے کو کسر چھڈیے برادری رشتہ دار ماں پیو بہنا پائی بیویاں کاروبار بلڈنگاں مکان کوٹھیاں اے نے نا بندے دی محبت والیاں چیزاں اللہ فرماندے نے اگر انہاں نال تانوں میرے نبی نالوں زیادہ پیار ہے تے پھر ایمان کوئی نہیں ایمان دا تقاضا کی ہے ساریاں چیزاں سونے نبی تو قربان پیارے پیغمبر دا فرمان آ جائے پھر برادری کی حیثیت رکھ گل کی کرتا اسی وڈیاں دی گل مننی وڈیاں پیچھے لگنا ہے اور میں کہنا کنوں وڈا کہندے ہو وڈا کنوں کہندے ہو اپنے باپ نو اپنے دادے نو اپنے پردادے نو نانے پڑنانے نو کنوں وڈا کہندے ہو اپنے پیر نو اپنے مولوی نو اپنے امام نو اپنے جناب مجتہد نو اپنے کسے علامہ فہامہ نو اپنے کسے مفتی سکالر نو وڈا وڈا کہندے ہو سونے نبی نالو رب نے وڈا پیدا ہی کو نہیں کیتا شرم نہیں آدھی گل کرن لگیا اللہ پاک فرماندے نے اگر تسی سونے نبی دیاں گلاں نالو انہاں دیاں گلاں نو وڈیاں سمجھو گے ایک پاسے حدیث مصطفیٰ علیہ السلام ہوئے دوجے پاسے آندہ حدیث تا ٹھیک ہے پر میرا مولوی نہیں منتا تے حدیث نہیں مننی مولوی پیچھے ٹر پیا ہے یہ دسو ہم محبت ہے یہی تو گستاخی ہے یہی تو بے ادبی ہے لیا ساڈے سامنے کوئی ایسی حدیث جڑی پیارے پیغمبر دی حدیث ہوئے اہل حدیث نہ مننے تے سر قلم کر دے اینو کہندے نے پیار اینو کہندے نے محبت ایتھے سینکڑوں حدیثاں پیش کیتیاں جاندیاں انکار کر دیندے پیارے پیغمبر علیہ السلام نے منع فرما میں شروع اندر آیت کی پڑھی ہے وما آتاکم الرسول گلاں دھیان نال سننا پیار دیاں گلاں محبت دیاں گلاں وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا جس کم تو سونے نبی نے منع فرمایا ہے اتھو رک جانا ہی محبت ہے جڑے کم کرن دا حکم فرمایا ہے وہ کم کرنا ہی محبت ہے سونے نبی نے منع فرمایا کادے تو منع فرمایا پکی قبر بنان تو پر پھر بھی باز نہیں آندا سونے نبی نے منع فرمایا ہے پکیاں قبراں دے اوتے بلڈنگاں بنان تو پھر بھی باز نہیں آندا سونے نبی نے منع فرمایا ہے قبراں تے دیوے بالن تو اے ہزار 5,000 واٹ دیاں لائٹاں لائی جاندا ہے منع نہیں ہوندا سونے نبی نے منع فرمایا ہے قبراں تے مجاور بن کے بیٹھن تو پھر بھی باز نہیں آندا سونے نبی نے منع فرمایا ہے قبر دے اوتے بیٹھن تو پھر بھی باز نہیں آندا سونے نبی
نبی نے منع فرمایا ہے قبراں دے اوتے لکھن تو، پھر بھی بات نہیں آندا۔ ایک پاسے پیارے پیغمبر دا فرمان، دوجے پاسے تیریاں عادتاں، تیرا کلچر، تیری سوچ تے تیری عادت ہے۔ اپنی سوچ نو بدلدا نہیں ہے، اپنی عادت چھڑدا نہیں ہے، سونے نبی دی سنت عمل کردا نہیں ہے، کس بات دا دعوی محبت رسول دا؟ حضرات ذرا غور کرنا، جیڑا کم سونے نبی نے فرمایا او کر لو، جتھوں روک دیتا اتھوں رک جاؤ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، اس بندے دی نماز ہوندی نہیں ہے جیڑا فاتحہ نہیں پڑھدا۔ آندا میرا امام کہندا فاتحہ نہیں پڑھنی ہے، میرا پیر کہندا فاتحہ نہیں پڑھنی ہے، میرا مولوی کہندا فاتحہ نہیں پڑھنی ہے۔ حضرات پیارے پیغمبر نے فرمایا فاتحہ تو بغیر نماز نہیں۔ یہ آندا میرا فلان ہی مندا، میرا فلان ہی مندا۔ میں کہنا ساریاں سرکاراں نو اپنے گھر وچ رکھ، سانو او گل دس جڑی سونے نبی نے دسی ہے۔ اللہ اکبر اللہ، اے ہوئی اللہ پاک فرماندے نے اے دنیا دے لوگ، دنیا دیاں برادریاں، اے دنیا دے رشتہ دار، والدین، اولاد، بیوی، بچے، اے تیرے دوست، یار، احباب، برادری تیری اگر سونے نبی نالوں زیادہ پیاری ہے فتربصوا حتی یاتی اللہ بامرہ، پھر اللہ پاک دے عذاباں دا انتظار کرو، کسے وقت بھی آ سکتا ہے۔ ہن ساڈے تے تے عذاب ہے ہی کو نہیں، اسی تے پرسکون زندگی گزار رہے ہیں نا۔ اے ملک دے اندر جو کچھ بن رہا ہے یہ رب دے عذاب نے، تے اللہ پاک نے فرمایا یہ عذاب کیوں نے؟ سونے نبی دی مخالفت دی وجہ۔ یہ آندا حرج کی ہے، جے پکی قبر بنا لی تے حرج کی ہے، جے غیر اللہ دے نام دا نعرہ مار لیا تے حرج کی ہے، دے تعویذ پا لیا تے حرج کی ہے۔ واہ صدقے جاواں، سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تعلق تمیمتا فقد اشرک، جیڑا تعویذ بندا ہے، تعویذ لٹکاندا ہے، شرک کرتا ہے۔ تو آنا حرج کی ہے، سونے نبی دی مخالفت نو گناہ ہی نہیں سمجھدا، پیارے پیغمبر دی مخالفت تیرے واسطے حرج ہی کوئی نہیں۔ اللہ پاک فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جڑا میرے پیغمبر دی مخالفت کرے گا، صحابہ دا طرز عمل چھڑ دے گا، صحابہ والا طریقہ چھڑ دے گا، اللہ پاک فرماندے نے اسی او دے رسے ٹلے کر دینے اللہ موجہ مار، وہ پھر نچی بھی جائے دے آندا میں ٹھیک کرنا، داڑھی رکھی، پگ بدی، پھر پنگڑے بھی پائی جائے دے آندا میں ٹھیک کرنا، کیونکہ سونے نبی دا طریقہ چھڑیا ہے، پھر جو بھی کرے اہے میں ٹھیک کرنا۔ اللہ فرماندے اساں رسا ٹلا کیتا ہے، تو ٹھیک نہیں کردا، اساں ٹل دتی۔ حضرات پیارے پیغمبر علیہ السلام نال محبت ہے، سونے نبی دی گل بھی من کے وکھا، کوئی ایسی بات جڑی دین دی ہوئے اہل حدیث دا عمل نہ ہوئے ہو ہی نہیں سکتا، کوئی بات جدے تو سونے نبی نے روکیا ہوئے اہل حدیث تے پھر انہوں اپنائے تے کم کرے ہو، جدے تو آپ نے روکیا ہو ہی نہیں سکتا۔ کسے وہابی دی پکی قبر کیوں نہیں؟ ساڑھے کول پیسے کوئی نہیں، ساڑھے کول ہستیاں کوئی نہیں، ساڑھے کول شخصیتاں کوئی نہیں، ہائے ہائے آؤ ساڑیاں شخصیتاں، ساڑیاں ہستیاں، ساڑیاں بستیاں، ساڑا مکہ، ساڑا مدینہ، مدینے دے اندر سارے وہابی اور رب دے ولی ستے نے، صحابہ اکرام، کسے ایک صحابی دی پکی قبر نہیں۔ پکی قبر بنانا جائز ہوندی ہے تے مکے والے یا عرب والے اپنے بادشاہاں دیاں قبراں سونے دیاں نہ بنا چھڑ دے۔ شاہ عبداللہ فوت ہویا قبر کچی، اور شاہ فہد فوت ہویا قبر کچی، دیگر جتنے بادشاہ فوت ہوئے قبراں کچیاں، کیوں؟ سونے نبی نے منع کیتا ہے۔ ایتھے تو پتہ چلتا ہے کون مندا تے کون نہیں۔ لوکی کی آکھن گے؟ لوکاں راضی کر لو گے؟ لوگ راضی نہیں جے ہوندے، نہ شادیاں تے نہ غمیاں تے، رب رسول نو راضی کر لو، لوکی آپ ہی راضی ہو جائیں گے۔
فرمایا احب الیکم من اللہ و رسولہ، اگر یہ چیزاں تانوں رب رسول نالوں زیادہ پیاریاں، اللہ پاک فرماندے نے فتربصوا حتی یاتی اللہ بامری، پھر اللہ دے عذاباں دا انتظار کر لو۔ اللہ اکبر، اللہ حضرات ذرا غور کرنا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال پیار ایمان دی جان ہے، میرے ایمان دی جان ہے۔ سونے نبی دی مخالفت ہے، ایمان تو بندہ خالی ہو جاندا ہے، پیارے پیغمبر دی مخالفت کرنے والا دائرہ اسلام جو خارج ہے، اللہ اکبر اللہ، او دے پلے ایمان کوئی نہیں۔ اس واسطے میں کہنا چاہنا کہ محمد کی جس دل میں الفت نہ ہوگی، ایویں دوروں دوروں فتوے لاندے ہو سی نے کدی قریب آ کے سنو، ساڈے کولو سنو، ساڈی دعوت تے غور کرو۔ اللہ اکبر اللہ، محمد کی جس دل میں الفت نہ ہوگی، سارے ذرا کہو نا صلی اللہ ہو۔ میں کوئی غلط گل تو نہیں کر بیٹھا تے پریشان کیوں بیٹھے ہو؟ اجے تو میں آخیا ہی کچھ نہیں، گل تو اگے ہونی نے انشاءاللہ، غور کرنا۔ محمد کی جس دل میں الفت نہ ہوگی، سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا، بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا، محمد سے جس کو عقیدت نہ ہوگی صلی اللہ علیہ وسلم۔ اور بات نقطے دی نوٹ کرنا، کرے جو اطاعت محمد کی دل سے، کرے جو اطاعت محمد کی دل سے، اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی۔ ایویں لوگ تکے کھاندے پھردے نے، بیعت ہون چلے آئے، کتھے چلے آئے؟ بیعت ہون چلے آئے۔ آہے کندی بیعت ہونا؟ جڑا شراب پیندا۔ لوگاں دے ولی کیڑے نے، پیر کیڑے نے؟ جڑے آپ شرابی نے۔ شرم نہیں آندی، بیعت ہون چلے شرابی پیر دی۔ اور لوگ پیراں نو پھڑیا، او پیر جڑے شراباں پیندے۔ میں کہنا سونے نبی دی آنکھیں لگ جا، پیران دی حاجت کوئی نہیں رہنی، کسے فقیر دے پیچھے جان دی لوڑ کوئی نہیں، کسے مولوی دے پیچھے جان دی لوڑ کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ سانو لوگ سوال کرتے ہیں تہاڈا پیر کون ہے، تہاڈا مرشد کون ہے؟ میں کہنا ساڈی کوئی سرکار ہے۔ جدوں تو انہاں دا کلمہ پڑھیا ہے، کسے پیر وال ویکھن نو جی نہیں کردا، کیونکہ میرے پیر نال اونچا ہے ہی کوئی نہیں۔ میرا پیر کون ہے؟ مکی مدنی سرکار۔ اس واسطے میں کہنا چاہنا، کرے جو اطاعت محمد کی دل سے، اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی۔ اے ایمان دے بھی ڈاکو، عزتاں دے بھی ڈاکو۔ جدو پھڑیا جاندہ ہے نا، آندھے سی جیلی ہے۔ جدو پھڑیا جاندہ ادو آندھے نے جیلی، اسی پہلے ہی آنے جیلی ہے۔ سارے ہی جیلی نے، پھرولو انہوں جوا کھیڑ دے، شراباں پیندے، پھرولو انہوں، ہر قسم دا گند موجود ہے۔ کیوں؟ جیلی نے۔ تیریاں اکھاں ادو کھول دیاں نے جدو کوئی جی کٹیا ہوندا یا ودیا ہوندا ہے، تیری اکھاں ادو کھول دی۔ اسی کہنے ہیں سارے جیلی نے، ذرا پتہ کرو، تحقیق کرو، تحقیق کرو۔ کرے جو اطاعت محمد کی دل سے، اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی۔ سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ آج میں اپنے پیر دی محبت دیاں گلاں کرنیاں نے، اپنے مرشد دیاں گلاں سناونیاں نے۔ اللہ اکبر اللہ۔ حضرات ذرا غور کرنا، کون میرے پیر و مرشد؟ میری محبت دا اندازہ لگانا۔ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری دی حدیث ہے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی فرماندے نے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔
उन्नी देर कोई बंदा मोमन नहीं जे बन सकता जिन्नी देर मेरे आका फरमाते ने मेरे नाल प्यार ना करे। महबूब जी सानू सारियां नू प्यार है, हर बंदा ही दावा करता प्यारो मुहब्बत दा, हर बंदा ही दावा करता अकीदत और एहतराम दा। आका फरमाते ने प्यार दा मेयार मैं दसन लगा, ला युमिनु अहदुकुम हत्ता कुना हब्बा इलैहि। उन्नी देर को बंदा मोमन नहीं जे बन सकता जिन्नी देर मेरे नाल प्यार ना करे, मुहब्बत ना करे। महबूब जी कितना को प्यार होना चाहिए है। फरमाया मिन वालिदी, अपने वालिदैन नालों ज्यादा प्यार, व वालदी, अपनी औलाद नालों ज्यादा प्यार, वन्नास अजमाईन, सारी दुनिया दे लोगां नालों वध के प्यार। जिन्नी देर सोने नबी दे नाल ना होएगा उन्नी देर ईमान मुकम्मल नहीं, बंदा मोमन नहीं। मेरा अकीदा उन्नी देर बंदा मोमन नहीं। अल्लाह पाक फरमांदे ने एक और मुकाम अल्लाह पाक दे कुरान दा, फरमाया अन्नबिय्यु औला बिल मोमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। मेरे पैगंबर अलैहिस्सलाम दी जात मोमनां नू इन्हां दियां जानां नालों भी ज्यादा प्यारी। हज़रात जेड़ा सोने नबी दे नाल मुहब्बत अपने वालिदैन तो वध के नहीं करता, अपनी औलाद तो वध के नहीं करता, अपनी बरादरी तो वध के नहीं करता, अपने रिश्तेदारां अपने दोस्त यारां ते मिलन सारा दा नालों वध के सोने नबी नाल प्यार नहीं करता, वो बंदा मोमन नहीं। कुरान ने होर गल वधा छड्डी है, फरमाया अन्नबिय्यु औला बिल मोमिनीना मिन अनफुसिहिम। जिन्नी देर बंदा अपनी जान नालों वध के सोने नबी नाल प्यार ना करे मोमन ही नहीं हो सकता। जान नालों वध के प्यार, बंदे दी जान सारी दुनिया तो कीमती, लेकिन सोने नबी दी मुहब्बत जान नालों भी कीमती। प्यारे पैगंबर दी मुहब्बत साड़ी ईमान दी जान, मेरी जान दी जान। अल्लाह अकबर अल्लाह। हज़रात जरा गौर करना, अन्नबिय्यु औला बिल मोमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। मेरे पैगंबर दी जात मोमना नू अपनी जाना नालों भी प्यारी है। अल्लाह अकबर अल्लाह। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने एक दिन प्यार दे नाल हज़रत उमर दा हाथ पकड़े आए, इंज टहलदे जा रहा है, चलदे जा रहा है, प्यार दियां बातां हो रही, मुहब्बत दियां बातां। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु, ए मुरीद ने पीर दा मुरीद, पीर ने मुरीद दा हाथ फड़िया है, ओ पीर ने मुरीद दा हाथ फड़िया है, तू ते पीरां दे पैरां नू चुमना है ना। इनू कहंदे ने पीरी मुरीदी। अज पीर ने प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने अपने मुरीद हज़रत उमर दा हाथ फड़िया है, प्यार दियां बातां हो रही, मुहब्बत दियां बातां। हज़रत उमर अर्ज करदे ने महबूब जी एक प्यार दी गल करनी चाहना। आका फरमांदे ने जरूर करो। फरमांदे ने मैनू तुहाडे नाल बड़ा ही प्यार, बड़ा ही प्यार, बड़ा ही प्यार, अपने वालिदैन नालों ज्यादा प्यार, अपने बीवी बच्चों नालों ज्यादा प्यार, सारी दुनिया दे लोगां नालों बढ़ के प्यार, सिवाय मेरी जान दे, मेरी जान दे मैनू तुसी अपनी सारी दुनिया नालों वध प्यारे लगदे हो। आका फरमांदे ने उमर सुन ले, जेकर मैनू अपनी जान नालों वध के प्यारा नहीं समझेगा तेरा ईमान ही मुकम्मल नहीं। किन्नू फरमा? हज़रत उमर नू। हज़रत उमर एक दफा यक बार ठटक जाते। महबूब जी ये भी गल है, फरमाया हाँ आका अलैहिस्सलातु वस्सलाम अगले मरहले अगले लम्हे हज़रत उमर अर्ज करते हैं महबूब जी तुसी मेरी जान तो भी मैनू ज्यादा प्यारे हो। फरमा अलान या उमर, उमर जे ये गल है तो फिर हुण तेरा ईमान मुकम्मल है। मैं कहना जिन्नी देर प्यारे पैगंबर दे नाल अपनी जान नालों वध के प्यार ना कीता जाए ईमान पूरा ही नहीं हुंदा। अल्लाह अकबर अल्लाह। ताई ते अल्लाह पाक फरमांदे ने अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूली। अज किसी नू आके मुंडे दा ब्याह प्या करना है, वाजे ना वजाई, आंदा बरादरी रुसदी है, खत्म ना दुआई, आंदा बरादरी नाराज हुंदी है। तू प्यारे पैगंबर दी की हैसियत समझी, तू सोने नबी दा एहतराम की कीता है। सोने नबी दे नालों तेनू कंजर ज्यादा पसंद ने, सोने नबी दे नालों तेनू ये लोग ज्यादा पसंद ने। अपने ईमान दा वजन कर, अपने ईमान दा। अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूली। इत्थे पता लगदा है बंदे दे ईमान दा पता लगदा दो मौकिਆਂ ते, खुशी दा मौका होवे या गमी दा मौका होवे। किन्ना को अंदर ईमान है, किन्ना को सोने नबी दे नाल एदा ताल्लुक है और कितनी मोहब्बत है, इस मौके से पता चलता।
کئی خوشی دے اندر آ کے اپنے آپ تو باہر ہو جاندے، کئی صدمے دے اندر آ کے نچن ٹپن پٹن لگ پیندے۔ نہ پٹنا اسلام وچ، نہ نچنا ٹپنا اسلام وچ۔ یہ دونوں مرحلے گزر چکے نے، پٹن والیاں دا بھی نچن والیاں دا بھی۔ تسی کیوں پٹدے ہو؟ اے جی سانو صدمہ بڑا ہے، آپ ہی تو قتل کیتا جے، صدمہ کہدا ہے؟ سانو صدمہ بڑا ہے، تسی کیوں نچ دے ہو؟ سانو خوشی بڑی ہے۔ لو دسو، اے پاگلاں دا ٹبر، سونے نبی دا طریقہ کی ہے؟ نماز دا حکم ہے، روزے دا، زکوٰۃ دا، حج دا، دیگر ارکان، ہر چیز دا طریقہ موجود ہے نا۔ نماز دا طریقہ وضو تو لگ کے آخر تک نماز دا طریقہ پورا پورا موجود ہے حدیثاں دے اندر۔ کوئی فوت ہو جائے، فوت ہون تو لگ کے دفن ہون تک ایک ایک بات حدیث اندر موجود ہے۔ نہ حدیثاں دے اندر پٹنا ہے تے نہ ہی نچنا ہے۔ ایک ہور ہی کسی دا طریقہ ہو سکتا ہے، سونے نبی دا طریقہ نہیں۔ ایویں کوئی گل میرے منہ نکلن لگی سی پر اللہ پاک بچا گیا۔ بہرحال حضرات، احب الیکم من اللہ و رسولہ، اللہ اور اس رسول نالوں زیادہ پیارے نے برادری والے۔ میں ویکھیا اپنی اکھی جنہاں نو آکھیا سی نا واجے نہ وجاؤ، وہ ذلیل ہوئے نے، واجے وجائے ذلت مقدر بن گئی۔ واجے وجائے ویاواں تے واجے کنہاں دا کم ہے؟ صحابہ کام کرتے ہیں۔ صحابہ دیاں شادیاں کوئی نہیں ہوئیاں، سونے نبی دے نکاح کوئی نہیں ہوئے۔ تے جدو کرونا جو آیا ہے، اے قوم ڈنڈے والی، ڈنڈے تو ڈردے سارا کام کر لیندے نے، رب رسول دے حکماں دی پرواہ کوئی نہیں۔ کرونا دے اندر، لاک ڈاؤن دے اندر لوگاں نکاح کیتے چھپ چھپا کے، نکاح ہو گئے پھر بھی ہو گئے تے عام حالات دے اندر واجیاں تو بغیر نہیں ہوندے۔ اور کوئی سونے نبی دا بھی احترام کیتا جائے، پیارے پیغمبر دا لحاظ کیتا جائے، آپ دی محبت دا دم بھر دے ہو، سونے نبی دا احترام کرو۔ ایک پروانے دی شادی ہو رہی، اور یہ کہندے نے دین، کیسی شادی؟ میں اشارہ کرن لگا کہ نہ کوئی جنج چڑھائی تے نہ واجے وجائے سی۔ صحابی رسول دی شادی ہو رہی ہے، نہ کوئی جنج چڑھائی تے نہ واجے وجائے سی، گاون نہ کڈے نہ کوئی میل صدائے سی، ڈولیاں اتے نہ کوئی پیسے برسائے سی۔ وہ اصحاب رسول شک نہیں، کردہ شکرانہ ساد سچی سرکار دا، ہو گیا احسان میرے تے رب کردگار دا، میں بن گیا ہاں خامد بیوی نیک ابرار دا، ان دنیا دی لوڑ مینوں نہیں۔ تے بیوی جد گھری لے آیا ساد جوان سی، بیوی جد گھری لے آیا ساد جوان سی، جنگ رسول والا ہویا اعلان سی، کھچ تلوار جلدی ہویا روان سی، کوئی پرواہ کیتی نہیں، تے جا کے میدان اندر تیغ چلائی، جا کے میدان اندر تیغ چلائی، ایک ایک دے دو دو وچ دی پار لنگائی، یاد نہ رہ گی جیڑی بیوی بیائی، ہویا شہید ہونی جائیں۔ ساڑھے منڈیاں تے نماز پڑھنی نصیب نہیں ہوندی، کی ہے جی؟ شادی دا موقع ہے، نہ بیبیاں نماز پڑھنا، بندے نماز پڑھ، بیبیاں کی پڑھنی؟ 10-10 ہزار لا کے تے 20-20 ہزار لا کے میک اپ کیتا ہوندا ہے، تو نماز پڑھیا تے وضو کیتے ہر شے ہی گئی۔ اوے نہ خواستہ تو بچیے، اللہ دی قسم، دین دا بھی نقصان، دنیا دا بھی نقصان۔ جنہیں انہیں پیسے لا کے میک اپ کیتا ہوں دی مت ماری ہو منہ تو ہوئے، تے منڈے بھی آج کل اگے تا بیبیاں رہ گیاں، منڈے نہیں کھلوندے۔ ہن جناب یہ بھی فیشل کراندے تے ماما دے اندر بیبیاں نالوں بہتا خرچ کر کے آندے۔ اور دعا کرو اللہ اس نسل نو ہدایت عطا فرمائے۔ ہسن والی گل نہیں دوستو، اپنے آپ تے غور کریے اسی لگے کدھر جانے ہاں۔ احب الیکم من اللہ و رسولہ،
غلامی رسول میں موت بھی قبول ہے، نماز پڑھتا کوئی نہیں تے دعویٰ کی ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے، داڑھی رکھتا کوئی نہیں تے دعویٰ کی ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے، سنت دی پرواہ کوئی نہیں دعویٰ کی ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ یا نعرہ بدل دے یا اپنے عقائد نو بدل لے، اپنے نظریات نو بدل لے۔ احب الیکم من اللہ و رسولی، اگر رب دے نبی دے نالوں برادری تانوں زیادہ عزیز ہے، رشتہ دار زیادہ عزیز نے، کنجر تے پنڈ زیادہ عزیز نے، فتربصوا حتی یاتی اللہ بامری، پھر رب دے عذاباں دا انتظار کرو۔ عجیب تماشا، دین نو بھی لوگاں مذاق بنا لیا۔ حضرات جنی دیر اپنی جان نال ود کے سونے نبی نال پیار نہیں کرے گا اونی دیر ایمان ہی پورا نہیں، ایمان نہیں دے پلے کی بچنا ہے۔ اس واسطے غور کریے، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر اللہ، آپ مسجد اندر تشریف فرمائے، ایک صحابی آ گئے، آ کے عرض کرتے ہیں محبوب جی متی الساعۃ، قیامت کدوں آنی ہے؟ آقا فرماندے نے تو قیامت دی تیاری کی تھی؟ آندا جی بہتی تیاری تے کوئی نہیں، فرض نمازاں پڑھنا ہے، فرضی روزے رکھنا ہے، زکوٰۃ فرض ہو جائے تے ادا کرنا ہے، باقی نوافل دا ایڈا اہتمام کوئی نہیں، لیکن ایک گل ضرور ہے، ولیکن احب اللہ ورسولہ، میں رب تے رسول نال محبت بہت زیادہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انت ما من احببت، پیارے صحابی جس نال تو محبت کرنا ہے قیامت والے دن اللہ دے نال ہی اٹھائے گا۔ اے جملہ حدیث پاک دا صحیح بخاری دی حدیث، انت ما من احببت، جس نال تیرا پیار ہے او دے نال ہی اٹھے گا۔ ہن میں اپنا پیار ویکھا، تسی اپنا پیار ویکھو، سونے نبی دے نال کنا ہے تے واجیاں والے نال کنا ہے؟ جہدے نال محبت ہے او دے نال ہی اٹھنا ہے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے گارنٹیاں دے دیتیاں، لوگو جڑا جہدے نال پیار کرتا ہے، جدا حضرت سونے نبی دے نال پیار، وہ قیامت والے دن سونے نبی دے نال اٹھے گا۔ جدا حضرت ابو بکر نال پیار، ابو بکر دے نال اٹھے گا۔ سیدنا عمر دے نال پیار، حضرت عمر دے نال اٹھے گا۔ سیدنا عثمان و علی دے نال پیار، حضرت عثمان تے علی دے نال اٹھے گا۔ حسنین کریمین دے نال پیار، جدی محبت غالب ہوئے گی او دے نال ہی اٹھایا جائے گا۔ انت ما من احببت، اللہ اکبر اللہ۔ کئی سنتا عمل اپنا دے رہے، ابو لہب دیاں سنتا، میں کہا مبارک ہوئے، سونے نبی نے فرمایا جدے طریقے تے چلو گے او دے نال ہی اٹھو گے۔ میلاد کتوں کٹ لئی ہے؟ ابو لہب نے منائی سی، ہوئے مسلمان تے گل ابو لہب دی کرے ڈوب کے نہیں مر جاندا۔ حضرات غور کرنا، حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن سونے نبی دے کول آئے، چہرہ اتریا ہویا پریشان پریشان۔ آقا فرماندے نے صوبان خیر تے ہے نا، کیوں پریشان ہے؟ عرض کیتی محبوب جی تو مینوں تسی بڑے ہی پیارے لگتے ہو، اپنی بیوی نالوں ود کے پیار، بچہ نالوں ود کے پیار، رشتہ داراں نالوں ود کے پیار، مینوں انتہائی تسی محبوب ہو۔ اللہ اکبر اللہ، جدوں گھر جانا تے بیوی بچیاں جو مشغول ہو جانا، تہاڈی یاد ستاندی ہے، تہاڈی زیارت واسطے مسجد چ آ جانا، تہاڈی زیارت ہوندی ہے، دل نو ٹھنڈ پی جاندی ہے۔ فرمایا پھر پریشان کیوں ہے؟ عرض کی تھی محبوب جی آج میں اپنے گھر دے اندر بیٹھا ہویا ہے، ذکرت موتی و موتک، اچانک میں نو اپنی موت بھی یاد آ گئی، تہاڈی موت بھی یاد آ گئی کہ دنیا تے رہنا کسے بھی نہیں ہے، میں بھی فوت ہو جانا ہے، ایک ویلا ہونا ہے، تساں بھی ٹر جانا ہے، تساں جنت جانا ہے، اعلیٰ محلات دے اندر ہوو گے، اعلیٰ جگہ تے ہوو گے، اعلیٰ بلڈنگاں دے اندر ہوو گے۔ جے میں جنت اندر چلا گیا پتہ نہیں کیڑی گٹھ دے اندر ہوواں گا۔ اللہ اکبر اللہ، محبوب جی اے ہوئی سوچ کے افسردہ ہو گیا کہ جنت جا کے تہاڈیاں زیارتاں کنے ہون گیاں۔ ہائے ہائے ہائے،
سونے نبی بھی خاموش، صحابی بھی خاموش، پیر بھی خاموش، مرید بھی خاموش، امام بھی خاموش، مقتدی بھی خاموش. اللہ پاک نے قرآن اتاریا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. جڑا رب رسول دی اطاعت کرے گا قیامت دا دن ہوئے گا، اللہ ایسے خوش نصیباں نوں اپنے نبیاں دے نال اٹھائے گا، صدیقاں دے نال اٹھائے گا، شہیداں دے نال اٹھائے گا، اولیاء اللہ دے نال اٹھائے گا. اللہ اکبر. اللہ حضرات ذرا غور کرنا، اللہ پاک نے قرآن اتار کے تسلیاں کرا دیتیاں جدے نال پیار ہے قیامت دا دن او دے نال ہی اٹھے گا. تے سونے نبی نال محبت کر. کنی کو محبت ہے کہ میں اولاد تے بہن بھائی وار دیواں. اینج دا پیار پیدا کر، برادریاں نو سر تے چکی پھرنا ہے. فلانا روسدا فلانا روسدا، رب رسول ناراض ہو جائے تے پھر کدھر جائیں گا. میں اولاد تے بہن بھائی وار دیواں. صحابہ کرام دی برادری ایسی کہ نہیں؟ حضرت ابو بکر دی، حضرت عمر دی، حضرت عثمان دی، علی مرتضیٰ دی جدو کلمہ پڑھے ہے سونے نبی دی محبت اندر داخل ہوئے نے، ایمان دے اندر داخل ہوئے نے، پھر انہاں کسے دی پرواہ کیتی نہیں. ساڑھے واسے ایویں تے نہیں نا نمونہ. میں اولاد تے بہن بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں. حبیب خدا تو خدائی وار دیواں، حبیب خدا تو خدائی وار دیواں. سبے نعمتاں بار صفائی وار دیواں. کون میرے پیغمبر دی ذات غور کرنا، بڑا پیار والا جملہ. میں سردار جگ اتوں جگوار دیواں، میں سردار جگ اتوں جگوار دیواں. او دی جتی اتوں جگ دی میں پگوار دیواں. پگ دا کی مطلب ساریاں سرداریاں قربان، ساریاں وزارتاں قربان، ساریاں بادشاہتاں قربان، ساریاں عزتاں سونے نبی دی عزت تو قربان، پوری دنیا قربان. غور تے کرنا، میں سردار جگ اتوں جگوار دیواں، او دی جتی تو جگ دی میں پگوار دیواں. میں شارگ تے شارگ دی رگوار دیواں، میں شارگ تے شارگ دی رگوار دیواں. بھلے لوکاں دی سب بھلائی وار دیواں. حبیب خدا تو خدائی وار دیواں. میں اولاد تے بہن بھائی وار دیواں. سنے بیویاں باپ مائی وار دیواں. انج دی محبت پیدا کر اپنے دل دے اندر. سونے نبی تو ہر شے قربان کر. اللہ پاک دی قسم ہے اللہ دنیا چ بھی عزت عطا کرن گے، آخرت اندر بھی عزت عطا کرن گے. ساڈے نال ایویں رسدا رہنا ہے، ایویں ناراض ہوندا رہنا ہے. ساڈی گل دا غصہ کیوں کرنا ہے؟ اسی اپنی تے گل نہیں کرتے، اپنے کسی علامہ دی گل نہیں کرتے، علامہ شہید رحمت اللہ علیہ دی گل نہیں کرتے. میں تے شہید ملت دی بھی گل نہیں کرتا. حضرات میرے نال ناراض نہ ہویا کر. میں اپنے وڈیاں دی بات نہیں کرتا، میں او دی بات کرنا جدے نال رب نے وڈا بنایا ہی کوئی نہیں. اے میری محبت ہے، میری محبت ہے. تو تے ہر جگہ نو شریف پیانا ہے، ہر جگہ نو. تیرے واسطے شرقپور بھی شریف ہے، تیرے واسطے بغداد تے پاک پتن بھی شریف ہے، تیرے واسطے اجمیر بھی شریف ہے، تیرے واسطے جناب امام بری بھی شریف ہے، تیرے واسطے لاہور تے پشاور بھی شریف ہے. میری اللہ دی
قسم ہے میری غیرت گوارا نہیں کرتی میں نہ شہراں نو شریف کہہ دیواں کیوں اس واسطے کہ میں مکے نو شریف مننا میں مدینے نو شریف مننا انہاں شہراں نو شریف کہنا میری غیرت دے خلاف ہے ایمانی غیرت دے خلاف ہے اللہ اکبر اللہ انج دی محبت پیدا کر لوگ ساڈے تے فتوے لگاندے فتوا کیوں لگاندے اسی رب دی گل کرنے ہاں رسول اللہ دی بات کرنے ہاں اس تو سوا ساڈے کول ہے ہی کوئی نہیں جنہ دے ہور نے ہورا دیاں کیتی جان سانو کی لوڑ ہے ہور دی کرن دی اسی رب رسول دی کرنی ہے کیوں عبادت واسطے اللہ دی ذات کافی ہے اطاعت واسطے رسول اللہ دی ذات کافی ہے اللہ اپنی عبادت دے اندر وحدہ لا شریک ہے پیغمبر علیہ السلام اپنی اطاعت دے اندر وحدہ لا شریک ہے نبی علیہ السلام دے مقابلے یہ کسی دی بات آ جائے تے میں پاگل ہاں وہ دی گل مان لا میرا دماغ خراب ہے نبی علیہ السلام نو چھڑ کے نبی محترم نو چھڑ دے ادھر ادھر چھوٹیاں چھوٹیاں پیرنیاں فقیریاں لبدا پھر میرا دماغ کریک ہویا ہے انہاں پیچھے ٹر پیا تے قیامت والے دن سفارش کدے کولو کرانی اسی تے اس واسطے تڑپنے ہاں میں کہنا چاہنا لوگو جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا ہوئی گل انشاءاللہ ساڑی نجات دا ذریعہ ہے اسی ادھر ادھر دیاں گلاں نہیں کرتے سونے نبی دی بات کرنے آئے میں کہنا چاہنا جیدار پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا میری ذات دے اندر کئی خامیاں ہون گیاں میری جماعت دے اندر کئی خامیاں ہون گیاں لیکن اللہ پاک دی قسم اٹھا کے کہنا عقیدہ بھی ساڈا پاک ہے عمل بھی ساڈا پاک ہے ذات دے اندر کئی خامیاں نقائص ہو سکتے ہیں عقیدے اندر شرک نہیں عمل اندر بدعت نہیں اے تے محبت دی نشانی سونے نبی دی حدیث چھڑ کے ادھر ادھر جان نو جی کرتا ہی نہیں لوگ یہ اندر قرآن ہی پڑھیا نا کھا لو قرآن ہی پڑھیا میں کیا سونے قرآن پڑھیا چیز حرام نہیں ہوئی حرام کیوں ہوئی سونا نبی دا طریقہ چھڑیا ہے اس موقع تے پیارے پیغمبر نے قرآن نہیں پڑھیا روٹی اگے رکھ کے کھیر اگے رکھ کے سونے نبی نے ایت الکرسی نہیں پڑھی کل شریف نہیں پڑھے درود پاک نہیں پڑھیا میں تے وہی کام کرنا جڑا سونے نبی نے دسیا ہے تو ایویں ہی ساڑھے نال ناراض ہوندا رہنا ساڑھا معیار تے ویکھ ساڑھی محبت دا معیار سونے نبی دی ذات میری محبت دا محور سونے نبی دی ذات میری محبت دا مرکز سونے نبی دی ذات پھر میں کہنا چاہنا کہ جیدار پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا تے پیار کیویں دا ہونا چاہیے پیار کیویں دا ہاتھ نبی دے پھڑائی جس نتھ اپنی چھڈی ساتھ اپنی گل کتھ اپنی ہاتھ نبی دے پھڑائی جس نتھ اپنی چھڈی ساتھ اپنی گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ اکبر اللہ غور تے کرنا پیارے پیغمبر علیہ السلام دے نال پیار کر جس پھڑ لیا دامن مکی مدنی پیر دا سبحان اللہ جس پھڑ لیا دامن مکی مدنی پیر دا کدو ویندائی جا کے بغداد دستگیر دا او تے ایسے ہی بوئے دا چوکی دار ہو گیا او تے ایسے ہی بوئے دا چوکی دار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا بڑے پیار والی بات غور کرنا جدا نبی دی حدیثوں دل اکدا نہیں سانو کی لوڑ ہے ادھر ادھر جان دی فقہ پرولن دی لوڑ کوئی سانو کی لوڑ ہے
ہائے ہائے کی فرمایا جدا نبی دی حدیثوں دل اکدا نہیں فقہ کوفیاں تے شامیاں دی تکدا نہیں فقہ کوفیاں تے شامیاں دی تکدا نہیں او تے کالا کالا اندر سرشار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا جدا پہ نبی جی دے سنگ جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا حضرات ذرا غور کرنا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال پیار اے ہوئی ساڑی نجات دا ذریعہ ہے پیار کنوں کہندے نے پیار کنوں کہندے نے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان نوٹ کرو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من احب سنتی فقد احبنی جنوں میری سنت نال پیار ہے انہوں حقیقت میرے نال پیار سنت دا مذاق اڑائیں تے آکھے میں عاشق رسول ہاں سنت دا مذاق اڑان والا عاشق رسول نہیں جڑے منڈے داڑیاں دے ڈیزائن بنا دینا اے یقین کرو کافرانو تسی راضی کر دیو سونے نبی دی سنت دا مذاق ہے اور نوجوانوں خیال کرو اے پیارے پیغمبر دی سنت دا مذاق ہے ایک پاسے تیرا دعویٰ ہے غلامی رسول میں موت بھی قبول ہے دوجے پاسے سنت دا مذاق اڑانا خیال نہیں آتا حضرات سارا دین سونے نبی دا ساڑھے واسطے ذریعہ نجات پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جنوں میری سنت نال پیار انہوں میرے نال پیار جنوں میرے نال پیار آقا فرماندے میرے نال ہی جنت اندر جائے گا بدتی بندہ حوض کوثر دے پانی تو معروم رہے گا اور سنت عمل کرنے والے دے چہرے چمک دے غور تے کرنا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت ہے انج دی پیدا کر جدوں پیارے پیغمبر دا فرمان آ جائے پھر او دے اگے چوں چراں کرن دی گنجائش کوئی نہیں چونکہ چنانچہ اگرچہ مگرچہ ان لفظاں دی کوئی گنجائش نہیں سونے نبی دا فرمان آ گیا بس مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم کو گلاں سمجھ بھی آئیاں جے کہ میں کھبی جاننا حضرات ذرا غور کرنا پیارے پیغمبر علیہ السلام دے نال پیار آئے کوئی جدا پیار بیان کرے یہ جدا پیار کون بیان کر لوگاں دا راج ٹھوس ہو جانا راج فقہ آ گئی ایتھے دعوے کی نے ایتھے دعوے کی نے اے جی حرمت رسول پر جان بھی قربان اور غلامی رسول میں موت بھی قبول ہے تے جے آکھو نا سنت عمل کرو تے نال ہی موت پہ جاندی ان زیادہ موت قبول ہے تے سنت عمل دا آکھیے تے موت ان جی پہ جاندی کیسا دعویٰ ہے حضرت حسان فرماندے نے تاثر رسولہ غور کرنا غور تاثر رسول وانتا تظہر تاثر رسول وانتا تظہر حبہو حاذا فی الزمان لشیء عجیب حضرت حسان فرمان دے لے او پیارے پیغمبر دی محبت دا دعویٰ کر دے ہو دوسرے پاسے نافرمانی کر دے ہو کیونکہ جب دعویٰ جدے مطابق دعویٰ کیتا ہے وہ دے مطابق عمل بھی کریدا ہے اللہ اکبر اللہ ایت عجیب معاملہ ویکھے آئے کہ سونے نبی دی گل بھی نہیں مانتا تے محبت دا دعویٰ بھی کرتا ہے حضرت حسان فرماندے نے پیارے پیغمبر دے آنکھیں لگیا کر لِأَنَّ الْمُحِبَّ لِمَنْ يُحِبُّ مُطِيعُ کیونکہ جدے نال پیار ہوئے اودیاں گلاں بھی منی دیاں گل نہیں مندا سمجھ لو پیار کوئی نہیں گل نہیں مندا اینو محبت کوئی نہیں گل نہیں مندا اینو پیار کوئی نہیں اللہ اکبر اللہ پھر میں کہنا چاہنا کہ ہے نام محمد سے آیا شان محمد آخری باتاں نے تے ذرا گونج پہ جائے صلی اللہ اب باہر والے بول دے پہنے کہ کوئی نہیں ایتھے تو آواز نہیں آندی
ہے نام محمد سے آیا شان محمد، جو شان محمد ہے شایان محمد۔ شاہان زمانہ کی حقیقت کو نہ پوچھو، شاہان زمانہ ہے غلامان محمد۔ بڑا پیار والا جملہ ہے، شاہان زمانہ کی حقیقت کو نہ پوچھو، شاہان زمانہ ہے غلامان محمد۔ ہوتا ہے ورفانا لگا ذکرک سے یہ ثابت، خود رب محمد ہے ثنا خان محمد صلی اللہ علیہ وسلم۔ غور کرنا آخری جملہ پیار والا، دولت ہو اولاد ہو، دولت ہو اولاد ہو، دل ہو کہ جگر ہو، دولت ہو اولاد ہو، دل ہو کہ جگر ہو، عبید کی ہر چیز قربان محمد۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ آخر دعوانا ان الحمدللہ رب